السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردا سارے بھرا خیر تے ہون گے۔ تہاڈا ساریاں دا ویلکم اے میرے یوٹیوب چینل صائم شہزاد آفیشل تے۔ اج اسی جا رہے سی بازار، سوچیا ولاگ وی شروع کر دئیے، نالے تہانوں دکھائیے اج دی کی اپڈیٹ اے تے اج اسی بازاروں کی لین جا رہے آں۔ ویڈیو شروع کرن توں پہلے تہاڈے ساریاں اگے ریکویسٹ اے، چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک لازمی کریو، کمنٹ باکس لازمی دسیا کرو تہانوں ساڈے ولاگ کس طرح دے لگدے نیں، تاکہ ساڈی حوصلہ افزائی ہو سکے۔ کھڑے نیں آفتاب صاحب، موٹر سائیکل لے کے آئے نیں، نال ہیلمٹ شیلمٹ پایا ہویا اے تے اپنے نال جا رہے آفتاب۔ تے اسی جا رہے آں بازار۔ آ جاؤ، تہانوں وی لے کے جانے آں۔ ویڈیو نوں اینڈ تک لازمی دیکھیا کرو، انشاءاللہ مزہ آئے گا۔ لو دوستو، اپنا سفر ہو گیا شروع تے اسی جا رہے آں ہن بازار۔ آفتاب میرے نال اے تے ایہہ اپنے پنڈ the view اے، تسی دیکھ سکدے او جی، ایہہ اپنے ولیج the view اے۔ لو دوستو، اسی ہن مین سڑک تے موجود آں تے جا رہے آں بازار۔ بازار اپنے دا کی نام اے؟ بازار اپنے دا نام اے میانہ گودر۔ چھوٹا جیہا بازار اے تے اپنی ضرورت دی ہر چیز اوتھوں مل جاندی اے۔ انسانی زندگی دی جنیاں وی ضرورتاں دی چیزاں نیں، اشیاء، ضرورتی اشیاء میانہ گودروں آپاں نوں مل جاندیاں نیں۔ اپنا وڈا شہر اے منڈی بہاؤالدین۔ ایہہ دیکھو جی، ایہہ مین سڑک، آہ لوکاں دے ڈیرے نیں تے ایہہ لوکاں دا مال شال بجھا ہویا۔ تے ادھر اک بھائی آ رہیا اے، کہی مونڈھے تے رکھی ہوئی اے تے پانی شانی لا کے آ رہیا اے۔ ایہہ بچے جا رہے نیں، ایہہ ویکھ سکدے او، آہ وی لوکاں دے ڈیرے نیں، واڑے شاڑے لوکاں بنائے ہوئے نیں۔ تے ایہہ مین سڑک اے تے اسی ہن چلے آں بازار تے تہانوں وکھانے آں کہ اسی اوتھوں اج کی لین چلے آں۔ لو دوستو، ایہہ آ گئی اے میانہ گوندل دی مین سڑک تے ادھر اے اپنا سرکاری ہسپتال تے ایتھے مریض سارے دوائی شوائی، اسی جنے وی پنڈاں دے لوک نیں سارے ایتھوں دوائی شوائی لیندے نیں۔ ایہہ ہسپتال the view آ گیا، تسی دیکھ سکدے او۔ تے ایہہ آ گئی اے مین سڑک میانہ گوندل شہر دی۔ اسی ہن آ گئے آں شہر۔ شہر ہن انشاءاللہ وڑ کے تہانوں دکھانے آں کہ اپنا میانہ گوندل شہر کس طرح دا اے۔ کمنٹ باکس لازمی دسیا کرو تے ویڈیو نوں سبسکرائب وی کریا کرو، چینل نوں سبسکرائب کریا کرو، ویڈیو نوں لائک کریا کرو۔ لو دوستو، اسی فائنلی اپنے بازار چ انٹر ہو گئے آں تے ایہہ ویکھو، ایہہ اپنا بازار اے، چھوٹا جیہا شہر اے میانہ گوندل۔ ایہہ اگے جا رہی اے ٹرالی ٹریکٹر، ایہدے کولوں راہ لوو جی۔ آہ اے اپنا پراپر فائنلی بازار the view. لو دوستو، اسی ہن پہنچ گئے آں فائنلی میڈیکل سٹور تے، تے اپنے ڈنگراں واسطے لینا سی سامان۔ ایہہ میڈیکل سٹور اے تے تہانوں دکھانے آں، آ جاؤ، اپنے ڈنگراں واسطے کی کجھ لیا اسی اج۔ لو دوستو، اسی سامان شمان اپنا لے لیا فائنلی۔ ایہہ دیکھ سکدے او جی، اسی لیا گائیاں واسطے کیلشیم پاؤڈر، سامان اپنا ہو گیا۔ تے آؤ ہن تہانوں بازار دا وزٹ کروانے آں۔ تے اوہ اے اپنا بازار، تے ایتھوں ضرورت دی ہر شے مل جاندی اے جناب، جناب۔ ایہہ اپنے دوستو فین جا رہے سی۔ میانہ گوندل دے رہائشی نیں، اپنے دوست وی نیں۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ تے ادھر بابے ہوری آ رہے نیں سائیکل تے، اینی عمر ہو گئی تے بابا ہلے وی سائیکل چلاندا پیا۔ ادھر آفتاب صاحب موٹر سائیکل چلا رہے نیں۔ آفتاب صاحب کہہ رہے نیں مینوں آندی اے شرم، تے میں کہیا شرم تینوں کس چیز دی آندی اے، ولاگ تے میں بنا رہیا۔ لو جی، ادھر آ رہیا جی لوڈ رکشہ، لدا پیا اج، لوڈ رکشے تے جا رہیا۔ لو دوستو، میں سوچیا آئے تے اگے ای آں ربی سببی تے تہانوں اج اپنا بازار پراپر دکھا دئیے۔ ایہہ لوہے دی دکان اے، ایتھے ایہہ پنجرے شنجرے بندے نیں، گھڑولے بندے نیں۔ ایہہ مخدوم لیب اے جی۔ چاچا جی، بچیو، بچیو۔ ایہہ جی یوسف پلازہ اے، ساڈے میانہ گوندل دا مشہور پلازہ اے۔ ایتھے پیٹیاں، بھڑولے، ٹرنک، جو وی سامان ایتھوں ملدا اے۔ ادھر بھائیا مجھ لے کے جا رہیا جی، چاچا وی مگر مگر اے۔ لو جی، ایہہ جی البرکہ ہوٹل اے، ساڈے میانہ گوندل دا بڑا مشہور ہوٹل اے۔ ایہہ آ گیا بینک تے ایہہ اپنا مدرسہ۔ میانہ گوندل واہوا وڈا شہر بن گیا، اگے چھوٹا جیہا قصبہ ٹائپ سی، ہن آبادی دے لحاظ نال تے بہت زیادہ ترقی کر گیا تے ایتھوں ہر چیز مل جاندی اے ضرورت دی، جیہڑی شے وی لینی ہووے ایتھوں سانوں مل جاندی اے۔ اگر کوئی زیادہ امپورٹنٹ وڈی شے ہووے جیہڑی نہیں ملدی، اوہ سانوں جانا پیندا منڈی بہاؤالدین شہر۔ بازاروں اسی نکل آئے آں تے ہن اسی آ گئے آں مین روڈ تے، تے اپنے موٹر سائیکل وچ پٹرول ختم ہو گیا سی تے پمپ تے آئے آں، تیل شیل پوانے آں۔ اوس توں بعد ٹائم کافی ہو گیا تے ہن کوئی شے کھاندے پیندے آں تے تہانوں دکھاواں گے اسی اج کی کھادا۔ پمپ توں تیل شیل اپنا پوا لیا اے موٹر سائیکل دے وچ تے ہن اسی آ گئے آں مین روڈ تے۔ ایہہ جا رہے آں اسی، ہن اسی چلے آں۔ آفتاب کہہ رہیا سی کہ لگ گئی اے بھکھ، تے آفتاب نوں آکھیا کوئی شے تہانوں کھوا دیندے آں، کوئی مسئلہ نہیں اے۔ تے ہن اسی چلے آں پیزا پوائنٹ تے، اپنے علاقے دا بڑا مشہور پیزا پوائنٹ اے، اوتھے اسی جا رہے آں۔ تے چلو اوتھے چل کے تہانوں دکھانے آں کہ اج اسی کی کھانا اے۔ لو دوستو، ایہہ اپنا مین اڈا آ گیا، چک نمبر 26 دا اپنے پنڈ دا مین اڈا اے۔ تے ایہہ آ گئی اے جی HN pizza point, اپنے اڈے دا بہت مشہور پیزا پوائنٹ اے۔ تے چلدے آں اندر تے لیندے آں ایتھوں کچھ کھان پین نوں۔ فائنلی آفتاب صاحب نے آرڈر کیتے نیں پراٹھا رول تے ایہہ آفتاب صاحب بیٹھے نیں تے ایہہ پراٹھا رول کھان لگے نیں۔ آفتاب صاحب، کھاؤ ہن پراٹھا رول، بھکھ تہانوں واہوا لگی ہوئی سی۔ پیٹ پوجا اپنی ہو گئی تے ہن اسی جا رہے آں ڈیرے تے، تے چل کے ویکھیے اپنا مال کی کر رہیا تے مال شال اپنا اندر بنھدے آں۔ اپنے انٹر ہو گئے آں تے ایہہ اپنے پنڈ the view اے۔ ایہہ اپنا سوہنا پنڈ چک نمبر 26 اے۔ ٹھیک ہو گیا تے واہوا رش رُش لگیا، بچے کھیل رہے نیں۔ ہن اسی ڈیرے پہنچدے آں، ڈیرے پہنچ کے اپنا مال اپنا اندر۔ لو دوستو، فائنلی اسی آ گئے آں اپنے ڈیرے تے۔ سامان وی لیا ہو گیا تے پیٹ پوجا وی ہو گئی اے تے ہن رہ گیا اپنا ڈنگراں دا کم۔ ڈنگر اپنے اندر بنھنے والے نیں، صفائی وی ہلے کرنے والی اے۔ تے آہ بجھے نیں اپنے ڈنگر تے آہ بجھیاں ہوئیاں نیں اپنیاں بکریاں۔ اج دا ولاگ کردے آں ایتھے ہی اینڈ۔ امید کردے آں تہانوں ویڈیو اج دی پسند آئی ہوئے گی۔ میرے چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک شیئر لازمی کریا کرو تاکہ ساڈی حوصلہ افزائی ہو سکے۔ اپنا چینل اے نواں، کیونکہ تہاڈی سپورٹ دی ضرورت اے۔ سپورٹ کرو، چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ لازمی۔